جی السلام علیکم، میں تہاڈا بھائی محمد آصف، تو تسا دے پے یوٹیوب چینل محمد آصف آفیشیل۔ تے اج دی ویڈیو تہاڈے واسطے بہت زبردست ہون والی ہے، کیونکہ میں اپنے دوستاں کول گیا ہوں تے ویندا پیا انہاں دے کول جا کے بناونی ہے ویڈیو۔ تہانوں ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب اور لائک ضرور کر لینا۔ ویڈیو شروع کرنے ہیں۔ بیڑ میرے کو لے نکھو تو میں پولیس والے فون کرنا، موبائل میں پولیس والے فون کرنا۔ ہلو ویا ڈاکو آ گئے وچ میرے بیڑ کھول دین، امن علی کرو، امن علی کرو، لکڑ لایا، لکڑ لایا، جلدی امن علی کرو۔ میں پولیس نو فون کر چھوڑے آ ویندی پولیس، میں ویکھ لینا تیرے بجو بری آم دا کام۔ تو بندہ خوار کیتا ہر تیرا میرا جھگڑ ہوندا،